صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے سونے نبی دا وڈا پہردارے صدیق سونا سونے دا یارے بولو صدیق سونا سونے دا یارے سونے نبی دا بڑا غم گسارے صدیق سونا سونے دا یارے صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا ایشا دا بابا دیندہ سینہ ٹھارے صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے اللہ اللہ اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے نازی علی دا امت امامت دا شاہ سوارے صدیق سونا سونے دا یارے اور بڑا پیارا جملہ آ گیا اللہ اللہ اے ہے چینی عائشہ دا نالے امی زہرا دا اے ہے چینی عائشہ دا نالے امی زہرا دا حسن دا حسین دا نالے امی حفظہ دا اللہ اللہ و امت دے دل دی سجری بہارے صدیق سونا سونے دا یارے انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں پردہ نشین اسلامی روحانی ماؤ بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضرینوں اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے چونکہ جمادی ثانی دی 22 تاریخ نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے اس واسطے آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع بھی حضرت ابو بکر صدیق دی سیرت دے حوالے نال ہے رضی اللہ تعالی عنہ تو آئیے ذرا توجہ کیجئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا اصل نام کی سی حضرت ابو بکر صدیق دا اصل نام سی عبداللہ اور کنیت سی ابو بکر ابو بکر دا کی معنی ہے کچھ مفسرین نے لکھا ہے چونکہ حضرت ابو بکر اونٹ پال دے سن شوق نل انہاں تے سواری کر دے سن لہٰذا اس نسبت نل آپ دا نام ہے ابو بکر جوان اونٹانو پالن والا لیکن جو زیادہ تر علماء کرام دا رجحان ہے وہ اس طرف ہے کہ ابو بکر دا معنی ہے جلدی کرنے والا چونکہ ہر نیکی دے اندر حضرت ابو بکر پہل کر دے سن جلدی کر دے سن اس واسطے آپ دا نام پہ گیا ابو بکر کہ ہر نیکی اندر جلدی کرنے والا شخص ہر خیر اندر پہل کرنے والا شخص سبحان اللہ کتنا خوبصورت معنی ہے آپ دی کنیت دا اور آپ دا لقب صدیق آپ دا لقب کیے صدیق ایک ہوندہ ہے صدیق صدیق دا میں نے سواد اس تے زبر ہوئے او دا میں نے ہوندہ ہے دوست یار سجن ہاں جی تے جڑا اے لقب ہے آپ دا اے ہے صدیق اے دا ایک معنی ہے سچا اور دوسرا معنی ہے تصدیق کرنے والا
نبی آیا تے نبی دی سب تو پہلے تصدیق کرنے والا ابو بکر ہے۔ قرآن آیا، قرآن دی سب تو پہلے تصدیق کرنے والا ابو بکر ہے۔ دین آیا، دین دی سب تو پہلے تصدیق کرنے والا ابو بکر ہے۔ شریعت آئی، شریعت دی سب تو پہلے تصدیق کرنے والا ابو بکر ہے۔ تو صدیق دا معنی تصدیق کرنے والا۔ ہن توجہ کرنا، غور کرنا، آج دا اور میں یہ بھی عرض کراں کہ جڑا صدیق دا لفظ ہے نا، یہ مبالغے دا لفظ ہے۔ ہاں جی، تفضیل دے وزن تے صدیق، اور جڑا یہ مبالغہ ہوندا ہے نا عربی اندر، یہ دے اندر دو خوبیاں پائیاں جاندیاں نے۔ ایک تے او صفت دوجیاں دی نسبت او دے اندر زیادہ ہوندی ہے، اور او صفت او دے اندر ہمیشہ رہن والی ہوندی ہے۔ کوئی بندہ کہہ سکتا ہے کہ حضرت ابو بکر نے شروع اندر تے تصدیق کیتی دین دی، اسلام دی، نبی پاک دی، بعد اندر معاذ اللہ آپ پھر گئے سن۔ تو جڑا صدیق دا لقب ہے نا، اے دسدا ہے کہ حضرت ابو بکر سب تو زیادہ تصدیق کرنے والے سن دین اسلام دی، نبی پاک دی، قرآن دی، اور ہمیشہ تصدیق کرنے والے سن، آخری دم تک تصدیق کرنے والے سن۔ آئیے ذرا توجہ کیجئے، جڑا اے لقب ہے نا صدیق، اے لقب حضرت ابو بکر نو کنے دیتا ہے؟ تبرانی شریف دے اندر ایک روایت ہے، حضرت حکیم بن سعید او فرماندے نے، گل بڑی پیاری ہے۔ انہوں نے کنہ کو سنیا؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کو سنیا۔ ہن توجہ کرنا ذرا، میرے اور تہاڈے محبوب پیغمبر، نبیاں دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دے یار ابو بکر دا لقب صدیق صدیق صدیق، اے لقب سونے ابو بکر نو کنے دیتا ہے؟ حضرت حکیم بن سعید راوی نے او فرماندے نے کہ ایک مرتبہ سونے علی دے کولوں میں سنیا، حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اج کر کے فرمایا، اے لوگوں مینوں اللہ دی قسم ہے، اے لوگوں مینوں اللہ دی قسم ہے، انزل اسم ابی بکر من السماء صدیق۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کائنات دے رہن والیو، ابو بکر دا لقب جڑا صدیق ہے نا، اے صدیق کسے عام ہستی نے لقب نہیں پایا، اے لقب تے اللہ نے آپ سونے ابو بکر نو عطا کیتا ہے۔ سبحان اللہ، غور کرنا، توجہ کرنا، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیاں گواہیاں مل گیاں کہ صدیق لقب جڑا ہے اے رب نے عطا کیتا سونے ابو بکر نو۔ تائیں تے میں جناب والا گلی گلی نذرانہ عقیدت پیش کردہ پھرنا کہ صدیق دے صداقت نو جان دے زمانہ، صدیق دے صداقت نو جان دے زمانہ، صدیق دا نبی نل سب تو بلند یارانہ، صدیق دے صداقت نو جان دے زمانہ۔ اللہ اللہ اللہ، غور کرنا، توجہ کرنا۔ او میاں موجم تبرانی دی ایک روایت میں تو انو سنا دیواں، میرے اور تہاڈے محبوب پیغمبر دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ او بیان کر دینے، او کہندے نے کہ میں سونے محمد کو سنیا صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان دینے کہ جس ویلے رب نے مینوں معراج تے بلایا، جس ویلے رب نے مینوں معراج دی سیر کرائی، جس ویلے رب نے مینوں آسماناں دی سیر کرائی، رات دے تھوڑے جے حصے دے اندر میں معراج کیتے، تے جس ویلے میں واپس آن لگا میں آکھیا جبریل جس ویلے میں ایک قصہ جا کے مکے والے آنو سناواں گا، مکے والے تصدیق نہیں کرنگے، مکے والے انکار
دیدار کر دین گے اللہ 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 غور کرنا توجہ کرنا تے حضرت ابو ہریرہ فرماندے نے کہ سونے محمد نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم کہ جناب جبریل نے مینوں آکھیا سونےو یصدقو کا ابا بکر یصدقو کا ابو بکر سونیا اور کوئی تیری تصدیق کرے نہ کرے ابو بکر تیری تصدیق ضرور کرے گا سبحان اللہ میں عرض کرنا چاہنا کیونکہ میرے محبوب پیغمبر دے یار دے بارے جناب جبریل نے گواہیاں دے دیتیاں نہیں ابو بکر صدیق رب نے بھی آکھیا ہے ابو بکر صدیق میں پھر کیوں نہ گلی گلی اندر نظرانہ عقیدت پیش کرا صدیق دے صداقت نو جان دے زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانا اللہ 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 گل بڑی پیاری آ گئی آج جناب والا حضرت ابو بکر صدیق دے صداقت دے تذکرے ہون گے آج حضرت ابو بکر صدیق دی عظمت دے تذکرے ہون گے آئیے ذرا غور کیجئے جناب جبریل نے آکھیا سونےو ابو بکر تہاڈی تصدیق کیوں کرے گا لے اللہ صدیقن کیونکہ ابو بکر ہے ہی سچا تے سچ دی تصدیق کرنے والا ہے ان اگلی گل سن لینا مسند ابو یعلا دے اندر روایت حضرت انس راوی نے اللہ کو اللہ ایک گل بھی معراج والی حضرت انس فرماندے نے کہ ایک مرتبہ میرے محبوب پیغمبر نو حضرت ابو بکر عرض کر دینے سونےو تسی بیت المقدس گئے سو ذرا بیت المقدس دا سانو نقشہ تے بیان کرو نا ذرا بیت المقدس دی کیفیت تے سانو بیان کرو نا تے میرے محبوب پیغمبر نے جس ویلے بیت المقدس دے جناب والا کیفیت بیان کیتی بیت المقدس دا نقشہ بیان کیتا جس ویلے میرے محبوب پیغمبر نے دسیا بیت المقدس دے اینے دروازے نے بیت المقدس دی اے حالت دے بیت المقدس دا اے رنگ بیت المقدس دیاں اینیاں صفانے میں قربان جاواں جس ویلے میرے محبوب پیغمبر نے بیت المقدس دا جناب والا نقشہ بیان کیتا تے حضرت ابو بکر نے جڑے لفظاں تصدیق کیتی خدا دی قسم اے بڑے پیارے لفظ نے حضرت ابو بکر صدیق آندے نے اشہد انک لرسول اللہ حضرت ابو بکر صدیق آندے نے سونےو میں ابو بکر گواہیاں دینا وہاں کہ تسی اللہ دے سچے رسول ہو تسی اللہ دے سچے نبی ہو تسی اللہ دے سچے پیغمبر ہو ان غور کرنا توجہ کرنا میں تھے گل کردہ جاواں ابو بکر نے نبی دی تصدیق کیتے تے ابو بکر دی صداقت دی رب نے تصدیق کیتے کتے لکھے ہے سورہ زمر رب دا قرآن سچا ہمیاں رب دا قرآن سچا فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون میں قربان جاواں اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میرا نبی حق لے کے آیا میرا نبی سچ لے کے آیا تے ابو بکر نے تصدیق کر کے وکھا چھڈی او کائنات دے رہن والےو میرا سونا نبی بھی متقی ہے تے ابو بکر بھی متقی ہے اللہ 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 فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون غور کرنا توجہ کرنا صدیق دے صداقت نو جان دے زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانا صدیق دے صداقت نو جان دے زمانہ اللہ اللہ میں قربان جاواں ساری کائنات جان دیئے ابو بکر صدیق ابو بکر صدیق اللہ اللہ ایک متن بخاری شریف دی حدیث سنا دیواں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ راوی نے او فرماندے نے کائنات دے رہن والےو بیت اللہ شریف دے اندر میرا سونا محبوب پیغمبر نماز پہ پڑھ دے
ربی اگے قیام پیا کر دائے ربی اگے سجدے پیا کر دائے ادھروں بدبخت ظالم لعین انسان ظالم انسان عقبہ بن نبی محیط آ گیا اج کر کے انہیں کپڑا میرے محبوب پیغمبر دے گلے اندر پا لیا انہیں کپڑے نو وٹ دینے شروع کر دیتے میرے محبوب پیغمبر دے گلے نو بڑی تکلیف ہوئی ہے میرے محبوب پیغمبر دی گردن نو بہت درد محسوس ہویا ہے حضرت عبداللہ ابن عمر فرمان دینے اے ظالم وٹ پیا پا جناب والا میرے محبوب پیغمبر دے گلے دے اندر کپڑا پا کے وٹ پیا ڈال دائے تے ادھروں حضرت ابو بکر صدیق آ گئے ادھروں حضرت ابو بکر صدیق آ گئے میں قربان جاواں اے کیویں ہو سکدا ہے کہ نبی نو تکلیف پہنچے تے صدیق نہ پہنچے اے کیویں ہو سکدا ہے نبی نو دکھ پہنچے تے اوتھے صدیق نہ پہنچے اے کیویں ہو سکدا ہے نبی نو تکلیف آوے اوتھے جناب والا ابو بکر صدیق نہ آوے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے ادھروں حضرت ابو بکر صدیق آئے نے تے حضرت ابو بکر صدیق نے آ کے کیویں تصدیقاں کیتیاں نالے اپنے نبی نو کیویں بچایا حضرت ابو بکر صدیق نے آ کے اس عقبہ بن نبی محیط ظالم نو دھکا ماریا دونوں ہتھاں دے نال اینو نبی پاک تو دور کیتا اپنے نبی نو بچایا ایدے ظلم کولوں ایدی تکلیف کولوں ایدی جناب والا تکلیف کولوں اپنے نبی نو بچایا تے نالے کی فرمایا اتقتلون رجلا ان یقول ربی اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ وقد جاءکم بالبینات من ربکم و ظالما تو میرے سونے نو تاں پہ مار دیں کہ میرا سونا رب دا نہ لیندا ہے تو میرے محبوب پیغمبر نو کہ تاں پہ دکھ دینا ہے کہ میرا سونا رب دا نہ لیندا ہے تو میرے نبی نو تاں تکلیف پیا دینا ہے کہ میرا نبی کہندا میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے وقد جاءکم بالبینات من ربکم تے میرا سونا نبی رب دی طرفوں ہے قرآن لے کے آیا ہے رب دی طرفوں ہے پیغام لے کے آیا ہے اللہ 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 حضرت ابو بکر صدیق گویا کہ کی آمدے نے فرمان دے نے ظالمہ تو جھوٹا ہے میرا نبی بھی سچا ہے تے میرے نبی تے آن والا رب دا قرآن بھی سچا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تصدیق کرنے والے میں قربان جاواں حضرت ابو بکر صدیق دے صداقت نو جان دے زمانہ اور میرا دل کردا ہے ایتھے میں تانوں حضرت ابو بکر صدیق دی شان اندر ایک چھوٹی جی گردان سنا دیواں بڑے پیار نال جناب والا بڑی محبت نال اے حضرت ابو بکر صدیق دے بارے گردان تیار کیتی توجہ کرنا او میاں اے کہن ابو بکر اے الف نال اعلی ابو بکر اے کہن ابو بکر اے الف تو ایمان والا ابو بکر اے کہن ابو بکر اے الف تو امن والا ابو بکر اے کہن ابو بکر اے باتوں با وفا ابو بکر اے کہن ابو بکر اے باتوں با ضمیر ابو بکر اے کہن ابو بکر اے طاعت تقوی والا ابو بکر اے کہن ابو بکر اے ساتھ ثانی اسنین ابو بکر اے کہن ابو بکر اے جیم تو جہاد کرنے والا ابو بکر اے کہن ابو بکر اے ہاتھوں حافظ قرآن ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خوددار ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خلیفہ بلا فصل ابو بکر اے کہن ابو بکر اے خاتو خادم رسول ابو بکر اے کہن ابو بکر اے دال تو دعوت دین دینے والا ابو بکر اے کہن ابو بکر اے زال تو ذکر اللہ کرنے والا ابو بکر اے کہن ابو بکر اے رات رفیق محمد ابو بکر اے رات رفیق مصطفیٰ ابو بکر صلی اللہ علیہ وآلہ وسلم اے کہن ابو بکر اے ذات زیادہ نیکیاں والا ابو بکر اے کہن ابو بکر اے سین تو
سچا ابو بکر اے کون ابو بکر اے شین تو شکر کرنے والا ابو بکر اے کون ابو بکر اے ذات طیب ابو بکر اے کون ابو بکر اے ذات ظلمانو مٹاؤن والا ظلمان دے خلاف ابو بکر اے کون ابو بکر اے سوات صادق ابو بکر اے کون ابو بکر اے سوات ضعیفان دا خیر خواہ ابو بکر اے کون ابو بکر اے عین تو عادل ابو بکر اے کون ابو بکر اے غین تو غنی ابو بکر اے کون ابو بکر اے لام تو لا الہ الا اللہ دا پہلا اقراری ابو بکر اے کون ابو بکر اے میم تو محافظ مصطفیٰ ابو بکر اے کون ابو بکر اے نون تو نمازی ابو بکر توجہ کرے آجے اللہ اللہ گل بڑی پیاری آگئی اے کون ابو بکر اے واتو ولی اللہ ابو بکر اے کون ابو بکر اے ہاتھو ہمدرد ابو بکر اے کون ابو بکر اے ہاتھوں میں قربان جاواں ہم سفر مصطفیٰ ابو بکر تے یاتوں شار محمد ابو بکر صلی اللہ علیہ وآلہ وسلم میں پھر کیوں نہ دو چار جملے اور سنا دے ماں صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے سونے نبی دا وڈا پہردارے صدیق سونا سونے دا یارے بولو صدیق سونا سونے دا یارے سونے نبی دا بڑا غم گسارے صدیق سونا سونے دا یارے صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا صدیق میرا صدیق تیرا صدیق سب دا صدیق رب دا ایشا دا بابا دیندہ سینہ ٹھارے صدیق سونا سونے دا یارے صدیق سونا سونے دا یارے اللہ اللہ اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے مان غنی دا اے ہے مانی عمر دا اے ہے نازی علی دا امت امامت دا شاہ سوارے صدیق سونا سونے دا یارے اور بڑا پیارا جملہ آ گیا اللہ اللہ اے ہے چینی عائشہ دا نالے امی زہرہ دا اے ہے چینی عائشہ دا نالے امی زہرہ دا حسن دا حسین دا نالے امی حفظہ دا اللہ اللہ وی امت دے دل دی سجری بہارے صدیق سونا سونے دا یارے اور غور کرنا توجہ کرنا میں عرض کرنا چاہنا ہوں میاں صدیق دی صداقت نو من لے صدیق دی صداقت نو رب بھی مندہ پہ ہے صدیق دی صداقت نو علی بھی مندہ پہ ہے کہ صدیق دی صداقت نو نبی بھی مندہ پہ ہے توجہ کرنا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے جناب ابو بکر نو کمیں صدیق منیا دو روایتاں ایک روایت بخاری دے اندر میرے اور تو آڑے محبوب پیغمبر دا ایک یارے وہ بیان کر دینے حضرت انس راوی نے وہ کہندے نے ایک مرتبہ احد پہاڑ دے اندر حضرت محبوب پیغمبر انج کر کے جناب والا احد پہاڑ دے اوپر چڑھ گئے نے حضرت ابو بکر بھی نال نے حضرت عمر بھی نال نے حضرت عثمان بھی نال نے احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے فرمایا اس بت احد اے احد پہاڑ رک جا ٹھہر جا حرکت کرنا بند کر دے فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانٌ اے احد پہاڑ ہٹ جا باز آ جا حرکت کرنا بند کر دے رک جا حرکت کرن تو باز آ جا تو نہیں جاندا تیرے اتے دو شہید نے تیرے اتے دو شہید نے تیرے اتے ایک نبی ہے تیرے اتے ایک صدیق ہے
تیرے اتے ایک نبی ہے ایک صدیق ہے دو شہید نے سبحان اللہ اس مقام تے میرے محبوب پیغمبر نے جناب ابو بکر نو صدیق آکھیا صدیق آکھیا اللہ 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 مان لو ابو بکر دی صداقت نو مان لو ابو بکر دی تصدیق نو مان لو ابو بکر دے سچ نو رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا والذی جہاں بالصدق وصدق بہ اولئک هم المتقون اور غور کرنا توجہ کرنا میں قربان جاواں حضرت ابو بکر صدیق نے تصدیقاں کیتیاں تے رب نے ابو بکر دے ایمان دیاں تصدیقاں کر چھڑیاں رب نے ابو بکر دے جناب والا ادب دیاں تصدیقاں کر چھڑیاں رب نے ابو بکر دے جناب والا تقوی دیاں تصدیقاں کر چھڑیاں رب نے ابو بکر دے دل دیاں تصدیقاں کر چھڑیاں غور کرنا توجہ کرنا رب سونے نے ابو بکر دے ادب دیاں کیویں تصدیقاں کیتیاں اللہ اللہ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام دی موجودگی اندر جدو جناب والا کچھ صحابہ نے اچھی بولیا کہ میرے محبوب پیغمبر دے ادب دے بارے رب نے آسمانہ تو قرآن نازل فرمایا خبردار جتھے میرا نبی بیٹھا ہوئے اتھے اچھی نہ بولیا جے میں قربان جاواں حضرت ابو بکر صدیق نے قسماں اٹھا لیاں اور کائنات دے رہنا لیو اج تو بعد جتھے نبی ہوئے گا اتھے میں اچھی کوئی گل نہیں کرانگا جتھے نبی ہوئے گا اتھے میں اچھی آواز نال گفتگو نہیں کرانگا میں قربان جاواں رب سونے نو ابو بکر دا ادب یہ نہ پسند آیا کہ رب نے قرآن بنا چھڑیا فرمایا الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم اللہ پاک نے فرمایا کائنات دے رہنا لیو اے ابو بکر نے تے عمر نے میرے محبوب پیغمبر دا ادب کیتا ہے تے کمال ادب کیتا ہے اللہ اللہ فرمان دے نے اللہ غور کرنا اللہ فرمان دے نے کائنات دے رہنا لیو تسی گواہ ہو جاؤ میں رب آسمانہ تو قرآن اتھا اتار رہے ہیں میں رب آسمانہ تو قرآن نازل کر رہے ہیں یا اللہ کیڑا قرآن ہے اللہ فرمان دے نے اے ابو بکر اے میں ادب نہیں پیا کردہ اے دے دل دا میں رب نے امتحان لے لے آئے سبحان اللہ یا اللہ یہ دل اندر کی ملے آئے اللہ فرمان دے نے ابو بکر دے دل اندر میں نو مال دی محبت نہیں ملے میں نو دولت دی محبت نظر نہیں آئی ابو بکر دے دل اندر میں رب نے چاہتیاں ماریاں نے میں رب نو نظر آیا ہے تے تقوی نظر آیا ہے رب دا پیار نظر آیا ہے محمد دا پیار نظر آیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاواں رب سونے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دیاں تصدیقاں کیتیاں ایک اور مقام تے سورہ آل عمران دا تانوں میں جناب والا مقام سنا دیواں ایتھے بھی رب سونے نے حضرت ابو بکر دیاں تصدیقاں کیتیاں اللہ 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 ایک مرتبہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انج چل دے جا رہے نے اگے یہودیاں دا عبادت گایا گیا ایک یہودیاں دا بہت بڑا عالم ہے اللہ واللہ وہ اپنے نا لوگاں نو تبلیغ کر رہے ہیں تے میرے محبوب پیغمبر دا یار ابو بکر کہندا ہے او ظالمو میرے محمد دی تصدیق کرو نا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا کلمہ پڑھ لو کیونکہ تواڈیاں کتاباں اندر تورات اندر لکھیا ہویا ہے کہ سونا محمد آئے گا آخری رسول آئے گا آخری پیغمبر آئے گا آخری نبی آئے گا وہ سچا ہوئے گا وہ دی گل من لیا جے تواڈیاں کتاباں اندر لکھیا ہے پھر تسی گل کیوں نہیں من دے پھر تسی میرے نبی دا کلمہ کیوں نہیں پڑھ دے تے اے اگو ظالم جڑا سینا اے یہودیاں دا جڑا مولوی سینا یہودیاں دا جڑا جناب والا عالم سینا انہیں پتہ کی آکھیا انہیں کیا ابو بکر تواڈا رب تے معاذ اللہ بڑا غریب ہو گیا ہے تواڈا رب تے بڑا کنگال ہو گیا ہے تواڈا رب تے ساڈے کولوں مال منگدا ہے تواڈا رب تے کہندا میرے راہ تے مال دیو تواڈے رب نو معاذ اللہ ساڈے مال دی لوڑ ہے حضرت ابو بکر صدیق
رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو غصہ آیا، انہاں نے اس یہودی راہب دے تھپڑ مار دیتا۔ اللہ واللہ حضرت ابو بکر صدیق آندے نے اگر ساڈا تواڈے نال معاہدہ نہ ہوندا تے میں تینوں قتل کر دیندا، تو میرے رب دی توہین کیتی ہے، میں قربان جاواں۔ اے یہودیاں دا جڑا راہب ہے اے میرے محبوب پیغمبر کول روندا روندا آ گیا تے آ کے کہندا سونےو تواڈے ابو بکر نے مینوں تھپڑ ماریا ہے، تواڈے یار نے مینوں تھپڑ ماریا ہے، میں قربان جاواں۔ میرے محبوب پیغمبر نے حضرت ابو بکر صدیق نو بلایا، ابو بکر تو دے تھپڑ کیوں مارے ہیں؟ حضرت ابو بکر صدیق آندے نے سونےو میں انہوں تھپڑ تا مارے ہے کیونکہ انہیں رب دے بارے اس طرح دے جملے بولے نے، انہیں رب دے گستاخی کیتی ہے۔ میرے محبوب پیغمبر نے پوچھا ہاں بھائی تو رب دے بارے گلاں کیوں کیتیاں نے؟ اے مکر گیا اپنے کلام تو، اپنے قول تو، اپنے بیان تو مکر گیا، اے کہندا میں تے ایسا جملہ بولیا ہی کوئی نہیں۔ اور میں قربان جاواں میرا نبی عدل والا، میرا نبی حق والا، میرے محبوب پیغمبر نے فرمایا ابو بکر تیری عزت بڑی ہے میرے دل دے اندر، لیکن میں فیصلہ حق دا کرانگا۔ اے کہہ رہا میں گل کیتی کوئی نہیں، تو کہہ رہا ہے نہیں گل کیتی ہے رب دے بارے، ہن کوئی گواہ ہے تے پیش کر نہیں تے بدلے واسطے تیار ہو جا۔ اللہ واللہ حضرت ابو بکر صدیق نے دل اندر اپنے رب نال کالاں ملا لیاں۔ اللہ سونیا اے تے تو جاندا ہے اس ویلے میرے نال ہور کوئی مسلمان کوئی نہیں سی جڑا اج میریاں گواہیاں دیندا۔ اللہ سونیا میں سچا اے جھوٹا ہے، اللہ سونیا تو آپ ہی فیصلہ کر دے، تو آپ ہی انتظام کر دے۔ میرے محبوب پیغمبر والے بیٹھے ہوئے نے کہ رب نے جبریل نو قرآن دے کے میرے محمد کول بھیج چھڑے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب نے کیا کیا فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ میں قربان جاواں ابو بکر نے رب دی تصدیق کیتے، سونے محمد دی تصدیق کیتے تے رب نے ابو بکر دیاں گواہیاں دیتیاں، رب نے ابو بکر دیاں گواہیاں، رب آپ گواہ بن گیا میرے سونے ابو بکر دا، رب آپ گواہ بن گیا ابو بکر دی عزت دا، رب نے آپ دفاع کیتا ابو بکر دی دفاع کیتا عزت دا۔ اللہ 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 غور کرنا توجہ کرنا مان لو خدا دی قسم ہے ابو بکر آپ بھی سچا ہے تے سونے محمد دی تصدیق کرنے والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب دا قرآن سچا ہمیاں، رب دا قرآن سچا فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ رب نے تصدیقاں کتھے کتھے کی دیاں؟ حضرت ابو بکر صدیق دیاں رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق دا والد حالے مسلمان نہیں سی ہویا، اور غور کرنا توجہ کرنا تے جس ویلے آپ دے والد نو پتا چلیا ادھروں ابو بکر بلال نو پیسے دے کے خرید کے تے آزاد کر دیندا ہے، ادھروں ابو بکر کدی کسے غلام نو خرید کے رہا کر دیندا ہے، ادھروں ابو بکر کدی کسے لونڈی نو خرید کے رہا کر دیندا ہے۔ اللہ واللہ کیونکہ ابو بکر دا دل بڑا نرم سے جس ویلے ظالم کافر بلال نو مارا مار دے سن، حضرت ابو بکر کلوں برداشت نہیں سی ہوندا، حضرت ابو بکر گوارا نہیں سی کر دے۔ جناب والا آخنا 10 امیہ کنے پیسے لینے نہیں، جننے پیسے منگدا ہے منگ لے پر بلال نو رہا کر دے، بلال مینوں دے دے۔ کتے بلال نو رہا کیتا، کتے عامر بن فہرہ نو رہا کروایا، کتے اور غلاماں نو رہا کروایا تے حضرت ابو بکر صدیق دا والد محترم پتہ کی آندا ہے اللہ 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 آندا ہے اڑا ابو بکر میں پیسے ضائع کیتے جاندا ہے، اڑا میرا پتر میں اپنا مال اجاڑی جاندا ہے، اے بڈڑے بڈڑے غلاماں نو، اے نکمے نکمے معاذ اللہ غلاماں نو اے خرید کے رہا کروا رہا ہے، اس نالو کنا اچھا ہوندا۔ میں قربان جاواں اگر جناب والا اے کسے جوان غلاماں نو، کسے طاقتور غلاماں نو اے خرید کے رہا کرواوندا، کل نو کسے کامی آ جاندے تے حضرت ابو بکر
بکر صدیق نو جس ویلے پتا چلیا کہ میرے بابا نے میرے بارے اے گل کیتی ہے تے اس ویلے حضرت ابو بکر صدیق نے جڑا جملہ بولیا خدا دی قسم سونے دے پانی نہ لکھن دے قابل حضرت ابو بکر صدیق آندے نے میرے بابا نو جا کے پیغام دے دیو میں جڑا غلاماں نو آزاد کروا رہا اے میں مال واسطے آزاد نہیں کروا رہا اے میں ذاتی فائدے واسطے آزاد نہیں کروا رہا میں تیرا بدی رضا واسطے آزاد کروا رہا ہوں اللہ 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 غور کرنا توجہ کرنا تے جس ویلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے جملہ بولے ہے خدا دی قسم رب سونے نے آسمانہ تو قرآن نازل کر دیتا حضرت ابو بکر صدیق دے جذبے دی تصدیق کر دیتی ہے فرمایا واللیل اذا یغشا والنہار اذا تجلی وما خلق الذکر والانثى ان سعیکم لشتى فأما من آتى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى اللہ فرماندے نے او کائنات دے رہن والےو ایک میرا بندہ ہے اے میرے راہ تے خرچ کردا ہے ایک میرا بندہ ہے اے میرے راہ تے مال دیندا ہے ایک میرا بندہ ہے اے میرے راہ تے غلاماں نو خرید کے رہا کر دیندا ہے اللہ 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 فرماندے نے او کائنات دے رہن والےو او دا نام ہی ابو بکر ہے اور جڑا ابو بکر ہے اے دے دل اندر مال دی تڑپ نہیں اے دے دل اندر تقوی دی تڑپ ہے اے دے دل اندر تقوی میں رب نے آسمانہ تو ویکھیا اللہ زی یوتی مالہ یتزکا اللہ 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 غور کرنا توجہ کرنا میں عرض کرنا چاہنا ابو بکر صدیق کہ ابو بکر دے صداقت کائنات دے رب نے آسمانہ تو نازل کیتی ہے غور کرنا توجہ کرنا کتھے لکھیا سورہ زمر فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اللہ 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 گل بڑی پیاری آ گئی میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تجدوں اب حضرت ابو بکر صدیق دونوں مل کے غار دے اندر پہنچے حضرت ابو بکر صدیق آندے نے سونے ہو میں نو ڈر پیا لگتا ہے کتے کوئی دشمن تو انو نقصان نہ پہنچا دے وے تے میرے محبوب پیغمبر فرماندے نے ابو بکر اونا دو دے بارے تیرا کی خیال ہے جنہ دے نال تیسرا اللہ ہوئے اللہ اللہ تے میں قربان جاواں آسمانہ تو رب نے اس موقع تے بھی قرآن نازل کیتا اور اس قرآن اندر اپنے محمد دا بھی تذکرہ کیتا تے اپنے محمد دے یار ابو بکر دا بھی تذکرہ کیتا فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا میں قربان جاواں ابو بکر نے رب تے سونے محمد دیاں تصدیقاں کیتیاں تے رب نے ابو بکر دے ایمان دیاں تصدیقاں کیتیاں اور غور کرنا توجہ کرنا رب نے ابو بکر دی جنت دی بھی تصدیق کر چھڈی ہے اللہ اللہ او کیویں ابو بخاری اندر موجود ہے حضرت ابو موسیٰ شریف مسلم شریف اندر موجود ہے رضی اللہ تعالی عنہ انج کر کے ایک باغ دے اندر میرے محبوب پیغمبر تشریف فرمانے تے میرے محبوب پیغمبر نے جناب ابو موسیٰ شریف دیاں ڈیوٹیاں لا دیتیاں اور میرے یارا اونی دیر تک کسے نو اندر نہ آن دیویں جنی دیر تک میں محمد اجازتہ نہ دے دیواں حضرت ابو بکر صدیق دے بارے حضرت ابو ہریرہ فرماندے نے حالے میں تھوڑی دیر بیٹھا سا کہ سونا صدیق آ گیا سونا ابو بکر آ گیا میں اگے کہہ چکیا ایک میں ہو سکتا ہے کہ سونا محمد جتھے ہووے اوتھے صدیق نہ پہنچے سونا نبی جتھے ہووے اوتھے ابو بکر نہ پہنچے ایک میں ہو سکتا ہے حضرت ابو بکر صدیق آ گئے نے تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت ابو بکر صدیق میں نو آندے نے ابو موسیٰ سونا محمد باغ اندر ہے مینوں بھی اندر جان دے مینوں بھی اجازتاں دے دے میں اپنے نبی نال ملاقات کرنا چاہنا وا تے حضرت ابو موسیٰ اشعری آندے نے سونےو حالے ایک منٹ ٹھہرو میں اندر جاواں تے اجازتاں لے لاواں میں سونے نو آکھاں کہ باہر کوئی اجازتاں لے
لین آیا ہے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں نے پھر سونے محبوب پیغمبر نے آکھیا اے میرے سونے یارا باہر جیڑا بھی آیا ہے انہوں اجازتاں بھی دے دے تے جنت دیاں بشارتاں بھی دے دے انہوں اجازتاں بھی دے دے تے جنت دیاں خوشخبریاں بھی دے دے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے باہر گئے تے پتہ کی آندے نے سونے ابو بکر جی تانوں مبارکاں کون رب دے نبی نے اجازتاں بھی دے دیتیاں نے تے جنت دیاں بشارتاں بھی دے دیتیاں نے۔ میں قربان جاواں اس ویلے ابو بکر صدیق دی زبان تے کیڑا جملہ جاری ہویا۔ حضرت ابو بکر صدیق نے فخر نہیں کیتا، حضرت ابو بکر صدیق نے غرور نہیں کیتا۔ میرا نبی بھی عاجزی والا، ابو بکر بھی عاجزی والا، میرا نبی بھی نمازی، ابو بکر بھی نمازی، میرا نبی بھی نرمی والا، ابو بکر بھی نرمی والا، میرا نبی بھی خیر خواہی والا، ابو بکر بھی خیر خواہی والا، میرا نبی بھی پیار والا، ابو بکر بھی پیار والا، میرا نبی بھی امت دے غم والا، ابو بکر بھی امت دے غم والا، میرا نبی بھی جہاد والا، ابو بکر بھی جہاد والا، میرا نبی بھی تقوی والا، ابو بکر بھی تقوی والا، میرا نبی بھی رب دی رضا والا، ابو بکر بھی رب دی رضا والا، میرا نبی دے دل اندر بھی رب دیاں محبتاں، ابو بکر دے دل اندر بھی رب دیاں محبتاں، میرا نبی بھی رب دا شکر کرن والا، ابو بکر بھی رب دا شکر کرن والا۔ جس ویلے ابو موسیٰ اشعری نے آکے اے پیغام دیتا کہ ابو بکر سونے محمد نے جنت دیاں بشارتاں دیتیاں نے تے بخاری دے مسلم دے الفاظ نے ابو بکر نے آکھیا الحمدللہ کیا آکھیا او میاں جدو تینوں خوشی ملے تمہیں آکھیا کر بولیا کر آکھیا کریاں الحمدللہ ادو فخر نہ کیتا کر ادو غرور نہ کیتا کر ادو تکبر نہ کیتا کر بلکہ عاجزی نال رب دا شکر ادا کریا کر آکھیا کر الحمدللہ اللہ واللہ میں قربان جاواں رب سونے نے ابو بکر دی جنت دی بھی تصدیق کر چھڑی خدا دی قسم آئیے ذرا توجہ کیجئے رب سونے نے ابو بکر تے نبی دی محبت دی بھی تصدیق کروا دیتی دنیا دے اندر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہما آہا بخاری دی اندر حدیث بڑی پیاری خدا دی قسم جدو یہ حدیث سن دے آنا تے سینے اندر ٹھنڈ پہ جاندی ہے ایمان تازہ ہو جاندہ ہے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہما بخاری دے اندر حدیث ایک دن سونے نبی نے پوچھ دینے من احب الناس الیکا سونےو ساری کائنات وچوں توانوں کی دے نال بہتا پیارے سارے لوگاں وچوں توانوں کی دے نال بہتا پیارے تے میرے محبوب پیغمبر فرمان دینے او میں نو ساری کائنات نالو زیادہ اپنی بیوی عائشہ نال پیارے اللہ واللہ تے حضرت عمر بن عاص نے من الرجال بندیاں وچوں کی دے نال بہتا پیارے تے میرے آقا فرماندے نے ابوہا کائنات دے رہنا رہو مینوں ساری کائنات نالوں زیادہ عائشہ محبوبے تے مرداں وچوں عائشہ دا بابا ابو بکر محبوبے اللہ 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 غور کرنا توجہ کرنا جناب والا گل بڑی پیاری آ گئی ایک دفعہ نا حضرت علی المرتضی رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جناب والا اللہ اللہ خطبہ دیتا تے خطبے اندر کی فرمایا آپ فرمان دینے اللہ سونیا جی میں نبی تو بعد دو خلیفیانو تو ہدایت دیتے انہوں نے سدھا راہ وکھایا انہوں دی اصلاح فرمائی اللہ سونیا میری بیوں میں اصلاح فرمامی تے منوں میں انہوں دے وانگو سدھا رکھی اللہ منوں میں ہدایت نصیب فرمائی ایک بندہ حضرت علی دے کول آ گیا تے آ کے آندہ ہے امیر المومنین جی تسی خطبے دے اندر دو خلیفیاں دا نام لے آئے او خلیفے کیڑے کیڑے نے تے حضرت علی فرمان دے نے او خلیفے میں علی نو بڑی محبوب نے ایک دا نام عمر ایک دا نام ابو بکر حضرت علی فرمان دے نے او کائنات دے رہنا لے ہو سونے محمد تو بعد اے جڑے تو خلیفہ نے بڑی شان والے اے صدے راہ والے اے امت دی خیر خائی والے اے امت دے مقتدہ نے جڑا اینا دے پیچھے چلے گا جڑا اینا دے نقش قدم تے چلے گا اللہ انہوں صدہ بھی کر دے گا تے صراط مستقیم نصیب فرما دے گا
حضرت علی بھی گواہیاں پہ دیندے نے خدا دی قسم ابو بکر سچا ابو بکر دا ایمان سچا ابو بکر دیاں نمازاں سچیاں ابو بکر دے روزے سچے ابو بکر دا حج سچا ابو بکر دی زکاة سچے ابو بکر دی خلافت سچے ابو بکر دی امامت سچے اللہ اللہ گل دور نہ چلی جائے میں چاہنا دو چار باتاں مختصر وقت دے اندر ایک دو منٹاں دے اندر ہور تو سنا دیواں بڑے پیار والیاں بڑی محبت والیاں اللہ اللہ میرے تواڈے محبوب پیغمبر نے حضرت ابو بکر صدیق دے احسانہ دی بھی تصدیق کیتی ہے میرے محبوب پیغمبر فرماندے نے میرے اتے سب تو زیادہ مالی لحاظ نال جانی لحاظ نال اگر کسی نے احسان کیتا ہے تو ابو بکر نے کیتا ہے اور اگلی گل سن لینا میرے اور تواڈے محبوب پیغمبر دے میرے محبوب پیغمبر نے ایک مرتبہ فرمایا کہ جنت دے اندر ایک پرندہ ہے جنت دے اندر ایک پرندہ ہے تے اللہ پاک نے انہوں غذاواں دتیاں نے جنت دیاں اور جنت دیاں غذاواں کھا رہا ہے اور جنت دے درخت چردا پھردا ہے تو وہ جڑا پرندہ ہے بڑا ہوندا اونٹ دے برابر ہو گیا ہے اللہ اللہ وہ اونٹ دی جسامت والا پرندہ وہ بڑا خوبصورت پرندہ ہے میں قربان جاواں حضرت ابو بکر صدیق کہندے نے سونےو وہ پرندہ تے بڑی عظمتاں والا ہوئے گا تے میرے نبی نے کی فرمایا میرے نبی فرماندے نے کوئی شک نہیں وہ پرندہ بڑی عظمتاں والا ہے پر جڑے انہوں کھان کے جنت اندر جا کے انہاں دی عظمتاں دا مقابلہ نہیں ہو سکدا اور میں محمد نو بڑی امید ہے اس پرندے نو جڑے کھان گے انہاں اندر ابو بکر تیرا بھی نا شامل او اللہ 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 ان غور کرنا توجہ کرنا آخری گل کراں میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ان کر کے تشریف فرمانے ادھروں حضرت ابو بکر صدیق ان محفل دی طرف آ رہے نے میرے محبوب پیغمبر نے ویکھیا ابو بکر دے چہرے والے تے ویکھ کے پہچان لیا میرے نبی فرماندے نے لا بھی میرے صحابہ لا بھی میرے یارو اج جڑا تواڈا سجن تے تواڈا بیلی تے تواڈا ساتھی ابو بکر اے جدوں آ رہا تے میں دے چہرے نوں ویکھ کے کہنا جی میں کسے نال ناراض ہو کے آ رہا ہے جی میں کسے نال لڑ کے آ رہا ہے حضرت ابو بکر صدیق جس ویلے میرے محبوب پیغمبر دے کول آئے نے اللہ اللہ تے بڑے پریشان نے میرے محبوب پیغمبر پوچھ دے نے ابو بکر اج تو کیوں پریشان ہے ابو بکر اج تو کیوں ناراض ہے اج تیرے چہرے دے اثار پہ دس دے نے تو بڑا پریشان ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پتہ کی آندے نے سونےو میں تے عمر بیٹھے ہوئے ساں اج گلاں کر دیاں میرے کل وعدہ ہو گیا جدو میرے کل زیادتی ہو گئی میں آکھیا عمر میں ابو بکر نو معاف کر دے مینوں معاف کر دے لیکن عمر سونے نے مینوں معاف نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر جی اوتھی اٹھ کے میں سیدھا تہاڈی خدمت دے اندر حاضر ہو گیا واں ہن غور کرنا توجہ کرنا تھوڑی دیر تو بعد حضرت عمر نو احساس ہویا کہ ابو بکر نے میرے کل معافی منگی میں ابو بکر نو معاف نہیں کیتا میں چنگا نہیں کیتا لہذا عمر اٹھیا تے ابو بکر دے پیچھے حضرت ابو بکر دے گھر چلا گیا پتہ چلیا ابو بکر گھر اندر کوئی نہیں حضرت عمر نے فرماندے نے میں سوچیا ابو بکر سیدھا محمد کول جائے گا صلی اللہ علیہ وآلہ وسلم میں نبی دی محفل اندر آ گیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونے ہو غلطی میری ہے کیونکہ ابو بکر نے میرے کو معافی منگی میں پھر بھی ابو بکر نے معاف نہیں کیتا اور روایت دے الفاظ سننا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے میرے محبوب پیغمبر بھی بیٹھے نے تے میرے محبوب پیغمبر دا چہرہ انج غصے نال سرخ ہو گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ڈر جاندے نے انج کر کے گوڑیاں دے پار میرے محبوب پیغمبر دے سامنے بیٹھ جاندے نے اللہ اللہ دو زانو ہو کے بڑے ادب دے نال میرے محبوب پیغمبر دے سامنے حضرت عمر بیٹھ جاندے نے تے میرے محبوب پیغمبر نے سب تو پہلے ابو بکر نو آکھیا یغفر اللہ لک یا ابا بکر اے ابو بکر تینو اللہ معاف کرے تینو میرا اللہ معاف کرے تینو وری جناب ابو بکر نو اے جملہ بولیا تے جدو سونا عمر آ گیا میرے محبوب پیغمبر نے اپنے یاراں والے چہرہ کر لیا میرے محبوب پیغمبر فرماندے نے اوے سجنوں تے بیلیوں اوے میرے صحابیوں اللہ اللہ تسی نہیں جان دے ابو بکر دی کی شان ہے تسی میں محمد دی خاطر ابو بکر نو معاف کر چھڑیا کرو تسی میں محمد دی خاطر ابو بکر تو درگزر کر لیا کرو تسی نہیں جان دے جدو میں نبی بن کے آیا جدو میں نبوت لے کے آیا جدو میں قرآن لے کے آیا جدو میں وحی لے کے آیا
آیا اے سارا مکہ کہندا سی محمد تو جھوٹ بولنا ہے کلا ابو بکر کہندا سی سونے تو سچ بولنا ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی بھی سچے ہیں میرے نبی دا یار ابو بکر صدیق بھی سچا فرمایا واللہ جاء بالصدق وصدق به اولئک هم المتقون